کو پوچھنا ہے اپنی ایمان کو پوچھو کہ دسو جدو مسیتوں دے سپیکر اتر گئے لکشمی چوک تو بندہ ٹی وی اسٹیشن وال وچو روڈ جائے تو بندہ شرم آ جانا سر نہیں چاہ سکتا یا اللہ جلدی میری گڈی اتوں گزرے اتنے اللہ دا کار نہ کڑیاں دیاں تصویراں لائیاں پوریاں وہ کڑیاں دیاں تصویراں تو نہ اتریاں مسجدوں دے سپیکر اتر گئے ہاں اس واسطے کہ وہ تصویریں لان والے کو پاور سی مسیت دے مولوی کو پاور کوئی نہیں سی ہاں جی انہوں دے مالک ڈاڈے سن مسیت دا جڑا مولوی سی وہ بیچارہ پھر اپنی روٹی واسطے ہی لگا رہا ہاں جی انہیں روٹی بچائی انہیں اپنے مسیت تے نہ بچائی تے جنہ دی وہ روٹی دا ذریعہ سی سینمے انہیں اپنی تصویریں بھی بچا لئیاں تے اپنے سینمے بھی بچا انہوں نے یقین سی ساڈا سینما بچے گا تے گل مولوی نے اتنا بھی یقین کوئی نہیں سی کہ میں ہتھکڑی لوا کے چلا جانا تو مینوں کتنی عزت لبنی سی کچہری بھی لوگ کہنا سی مولانا کیوں ہتھکڑی لگی انہیں کہو مسیت دے سپیکر تو لگی اور کیوں لگی لوگ پوچھنا سی یار ڈاکہ مار کے آئے چوری کر کے آئے انہیں جیب کٹی انہیں قتل کیتا انہیں بدکاری کی تھی مولوی انج کر کے کہتا میں رسول اللہ کے دین کے لیے آیا ہوں لیکن اقبال کہتا از غلامی دل ببیرت در بدن از غلامی روح گردت بار تن از غلامی زوف پیری در شباب از غلامی شیر غاب افغندہ ناب از غلامی بزم ملت فرد فرد ای وہاں با ای وہاں اندر نمرد آیک اندر قیام ای در سجود کاروبارش چون صلاة بے امام کور ذوق و نیش را دانشتہ نوش اور مردہ بے مرگ و ناش خود بندوش ہاں جی اقبال کہنا جس ویلے قومہ غلام ہو جان انہاں دے منہ دے ذائقے بدل جاندے وہ گھا کھا کے بھی کہندے اسی گوشت کھا رہے ہیں اقبال کہنا جس ویلے قومہ غلام ہو جان انہاں دے جوان بھی پھر بڑھے نظر آندے اقبال کہندے پھر اتنے مردہ ہو جاندے کہ خود اپنی لاشاں موڑے تے چائی پھر دیں اور اتنے گھا کھا کے کھوتے دی طرح پھر گزارا کر دیں ایک قیام میں چوندا دوسرا سجدے چوندا اس ویلے جماعت ہو رہی ہوندی اقبال کہندا امام کوئی نہیں ہوندا اس کام ہاں جی در غلامی عشق و مذہب راہ فراق آنگبی نے زندگانی بد مزاج اقبال کہندا جس ویلے قوماں غلام ہو جان پھر انہاں دا عشق تے مذہب جدا جدا ہو جانا پھر وہ نمازاں بج بج کے پڑھ دیں حضور دی عزت دی گل آوے تے کہندے ساڈے کو ٹائم ہی کوئی ہاں جی عمرے حجاں واسطے بھجی جان گے جس عمرے حج واسطے جنہاں نے اوتھے ہاں جی محمد کا در چھوڑ کر جانے والوں ہوا نہ گزارا تو پھر کیا کرو گے ہمیں کیا چلو تم خدا ہی کو مانو خدا اگر نہ مانا تو پھر کیا کرو ہاں جی اقبال کہندا در غلامی جز عشق گفتار نیست کار مارا گفتار مارا یار نیست اقبال کہندا جس ویلے قوماں غلام ہو جان انہاں دے نعرے سن چھڈو غلامی رسول میں موت بھی قبول جب مسجد دے سپیکر دی واری آوے تو ٹھیک ہے مولانا حالات کا تقاضا یہی ہے کہ سپیکر اتار دو اے گل ہے جس پاکستان حضور دے نام تے بنے ہوئے تے مسیح دا سپیکر اتر جان پیر میر علی شاہ دے خلاف جڑی کتاب مرزائیاں دے خلاف لکھی پیر میر علی شاہ 112 سال ہو گئے ہن تے 113 سال ہو گئے ہن تو 2017 چڑھ گیا ہاں جی جڑی پیر میر علی شاہ دی کتاب مرزائیاں دے خلاف 113 سال پہلے لکھی ہوئے تے انگریزاں نوں بھی تے اعتراض نہ ہوئے انگریزاں نوں بھی تے سکھاں نوں بھی اعتراض نہ ہوئے تے ہندوؤں نوں بھی اعتراض نہ ہوئے انہاں پیر میر علی شاہ دی کتاب تے پابندی نہ لائی ہوئے تے نون لیگ حکومت نے لا دیتی ہو او فرقہ واریت وچ آ جائے وہ کتاب تے پھر انہاں نوں اور ووٹ دیو ہاں جی اور دیو انہاں نوں ووٹ ہاں جی تے مولویاں تے فور شیڈول لگ جان فور شیڈول لگ دین 10 نمبر بندش تے مولوی فور شیڈول دے اندر آ جان تے ممتاز قادری دہشت گردی دے کیس وچ آ جائے 1400 سال تاریخ مسخ کر دیون انگریز بھی علم الدین نو قاتل ضرور کیا انگریزاں لیکن انگریز علم الدین نو دہشت گرد نہیں کہہ سکتے اے ہن غازی تنویر قادری میں نو خود دسیا انہیں کیا سکاٹ لینڈ تے پورا یورپ انہاں تے دباؤ پایا سکاٹ لینڈ تے کہ اے تنویر قادری نو دہشت گرد قرار دیو انہیں ایجنسیاں نے انکار کر دیتا انہیں کہا اسی اینو دہشت گرد کیویں قرار دئیے ایہو جہا جنا تا اساں زندگی وچ ویکھے ہی کوئی نہیں